بے چین نو چین دی لوڑے جیڑا نہیں مندا پاک نبی نو جیڑا نہیں مندا پاک نبی نو اونوں جتیاں پین دی لوڑے اونوں جتیاں پین دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے سب پیر امام ہیں اپنی جگہ تے سب پیر امام ہیں اپنی جگہ تے سب پیر امام ہیں اپنی جگہ تے سانو شاہ کونین دی لوڑے سانو نبی ثقلین دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے دین مکمل رب نے عطایا دین مکمل رب نے عطایا دین مکمل رب نے عطایا الیاس کسے تو کی لین دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے سانو رب دے رحم دی لوڑے دل بے چین نو چین دی لوڑے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد مولانا محمد امین صاحب حفظہ اللہ اور محترم مولانا تنویر قمر صاحب انہاں دی پوری جماعت اور انتظامیہ اللہ تمام دی محبت کاوش نو اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ تسی جننے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے رات گئے تک تشریف فرما ہو اللہ تمام دی حاضری نو قبول فرما لے۔ اللہ تعالیٰ نے جو انبیاء علیہ السلام نو اعزازات عطا فرمائے نے او دے وچوں ایک اعزاز یہ بھی ہے کہ نبی دا خواب بھی اللہ دی وحی ہوندی نبی دی ذات نو جڑا خواب آئے وہ بھی اللہ دی وحی ساڑھے خواب دیاں کئی قسمہ نے ساڑھے بعض خواب رحمانی خواب ہوندے نے اللہ دی طرفوں سچے خواب بعض ساڑھے خواب شیطانی خواب ہوندے نے برے بے حیائی تے مبنی بعض ساڑھے خواب ساڑھے اپنے نفس دا معاملہ ہوندہ جو سوچ دے سونگے وہی خواب آ گیا مگر نبی دا خواب جڑا ہے وہ حقیقت تے مبنی ہے اور سچا ہے انج سچا ہے جی میں قرآن پاک دیاں آیتاں سچیاں اللہ تعالیٰ نے انبیاء دے خواب قرآن پاک چ بھی بیان کیتے فرمایا وَإِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ اے میرے والد محترم میں خواب ویکھنا چاند سورج اور 11 ستارے منو سجدہ کر رہے ہیں حضرت یوسف علیہ السلام نو اللہ نے خواب دکھایا ایک اور نبی دا خواب بھی اللہ تعالیٰ نے قرآن پاک اس بیان فرمایا فَلَمَّا بَلَغَ مَاهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي رَأَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى اے بیٹے اسماعیل میں خواب ویکھنا کہ میں خواب اندر اللہ واسطے تینوں ذبح کر رہا ہوں اللہ نے ابراہیم علیہ السلام نے بھی خواب وکھایا پھر او خواب اللہ نے قرآن دیاں آیتاں بڑھائے کی ثابت ہویا نبی دا خواب انج سچا ہے جی میں قرآن دیاں آیتاں سچی ہیں انبیاء دے خواب سچے میں تو اڈے سامنے انشاءاللہ کوشش کرنگا اختصار دے نال نبی پاک علیہ السلام دے خواب بیان کرنا چاہنا جڑا امام بخاری رحمہ اللہ صحیح بخاری چ لے کے آئے ہیں اس خواب دا کچھ حصہ کتاب التبیر اندر ہے کچھ حصہ کتاب الجنائز اندر ہے سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے
میرے محترم بھائیو اس خواب اندر بڑیاں عبرتاں نے بڑے اسباق نے جڑے سانو سمجھنے چاہیے نوٹ کرنے چاہیے آؤ ذرا توجہ فرماؤ نبی پاک علیہ السلام دے خواب تے غور کرو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا مولا کریم فرماتے نے لوگو میرا پیغمبر دین دے معاملے اندر شریعت دے معاملے اندر اپنی مرضی دے نال کلام نہیں کردا اپنی منشا دے مطابق نہیں بولدا بلکہ میرے پیغمبر جدوں بھی بول دینے اللہ دے حکم دے مطابق میرے آقا جدوں بھی گفتگو کر دینے اللہ دی مرضی دے مطابق میرے پیغمبر دا ہر بول اللہ دی وحی دے مطابق لہذا عقیدہ ہونا چاہیے ایمان ہونا چاہیے جویں اللہ دا قرآن سچائے انج نبی پاک دا ہر فرمان سچائے میرے پیغمبر دیاں حدیثاں تے ایمان لے کے آؤ نبی پاک دے بولاں تے ایمان لے کے آؤ اتنی دیر تسی مسلمان نہیں ہو سکتے ایمان والے نہیں ہو سکتے جدوں تک تسی اللہ دے قرآن تے اور آقا علیہ السلام دے فرمودات تے ایمان نہیں لے کے آؤ گے اللہ اکبر میرے پیغمبر نے وہی پیغام دیتا ہے جڑا اللہ نے میسج گلایا ہے میرے نبی نے اس بات کو بیان کیتا ہے جو رب نے وحی کے ذریعے اتار چھڑیے اللہ اکبر کھولے کھڑ دے جالا پہ کھولے کھولے کھڑ دے جالا پہ کھولے کیڑا یو دی ریس کرے جدے لبائیوں تے رب بولے میں چاہنا بڑی رات ہوگی دیر ہوگی تسی ذرا ٹھنڈے ہوئے بیٹھے جے محبت دی گل پیار دی گل تانوں سنانا چاہنا وا کھولے کھڑ دے جالا بے کھولے کیڑا یو دی ریس کرے جد لبائیوں تے رب بولے کیڑا یو دی ریس کرے جد لبائیوں تے رب بولے نبی پاک علیہ السلام نے اللہ اکبر میرے پیغمبر نے جو بیان کیتا اللہ دی وحی نو بیان کیتا ہے سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے سنیا جے نبی پاک دے خواب دے غور کریا جے اللہ فرما دینے لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق اسی اپنے پیغمبر نو سچا خواب بخایا حقیقت نے مبنی خواب بخایا اللہ اکبر سیدنا حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام دا معمول سی کہ اللہ دے نبی مسجد نبی دے اندر فجر دی نماز پڑھایا کر دے کہ فجر دی نماز دے بعد انج لوگاں دے ول متوجہ ہوندے کیا کا فرماندے صحابہ رات جڑی گزری ہے اگر تسی کوئی خواب ویکھیا ہے میرے سامنے او خواب بیان کرو صحابہ اپنے اپنے خواب بیان کر دے کہ اللہ دے نبی اس خواب کی تعبیر بیان کریا کر دے ایک دن نبی پاک نے نماز پڑھائی اور صحابہ ول متوجہ ہوئے کیا کا فرماندے نے صحابہ آج کوئی خواب ویکھیا تے بیان کرو نا کوئی صحابی نہ بولیا تو میرے پیغمبر فرماندے نے پھر میری گل نو توجہ نال سنو رات جڑی گزری ہے اللہ تعالی نے مینوں ایک خواب بخایا ہے فرمایا میرے خواب نو غور نال سن لو ہن صحابہ نبی پاک ول متوجہ ہو گئے آقا علیہ السلام دا خواب سنن لگ پے گجراں والا دے باسیو ردے والا وڑیچ دے رہن والے میرے مسلمان بھائیو گل بڑی توجہ نال سنیا جے خواب سنن لگ پے صاحب
صحابہ تے صحابہ نبی پاک دا واز پتہ ہے کہ سندے سن جویں اسی سننے انج نہیں سی سندے اللہ اکبر واعظ بیان کردا ہوندا ہے اسی موبائل چلائے ہوندے نے واعظ بیان کردا ہوندا ہے اسی آپس دیاں گپاں چ جناب لگے ہونے آ واعظ بیان کردا پیا ہوندا ہے اسی جناب چل پھر رہے ہونے آ صحابہ کرام نبی پاک دا بیان انج سنیا کردے سن جویں انہاں دے کمبیاں تے پرندے بیٹھے ہون سر تے پرندے بیٹھے ہون تھوڑی جی حرکت کران گے پرندے اڑ جان گے اس انداز نال متوجہ ہو کے ہم اندوش ہو کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گفتگو نو سماعت کریا کردے سن لہذا جدوں کوئی خطیب بیان کرے نا اللہ اکبر پوری توجہ دے نال پورے انہماک دے نال گفتگو نو سنیا کرو ہو سکتا ہے کہ زندگی تبدیلی آ جاوے نبی پاک علیہ السلام بان فرما رہے نے کہ کڈے مقدرہ والے میرے نبی دے صحابہ کنے نصیبہ والے میرے نبی دے یار کملی والے دا باز بھی سن دے پینے تے نبی پاک دا دیدار بھی کر دے پینے نبی پاک علیہ السلام نو تک دے بھی پینے اللہ اکبر یار کڈے دے دا کڈا سونا مندر ہونا ہے پیارا جو نبی پاک نو صحابہ ویکھ دے بھی پے ہون گے نبی پاک علیہ السلام دا دیدار بھی کر دے پے ہون گے توجہ کریا جے غور کریا جے دل تے ساڈا بھی چاہندا ہے نا کہ اللہ تعالی دے سونے نبی دا دیدار لب جائے دل تہاڈا بھی چاہندا ہے کہ پاک نبی دی زیارت لب جائے کیوں نہ موقع بنے تے ادھی رات دا ویلا ہے اسی اللہ تعالی کو دعا کرنے آ کہنا یا ربا سانو ہی خواب وچ سونے نبی دی زیارت عطا کر دے اے مولا کریم تیرا کچھ نہیں جانا ہے نہ فقیراں دا کام بن جانا ہے اللہ سانو ہی سونے نبی دیاں زیارتاں نصیب فرما سانو ہی سونے نبی دا دیدار عطا فرما اللہ میں تیرا گناہگار بندہ ہاں میں تیرا خطا کار بندہ اللہ تیرے دین واسطے دن رات سفراں چ رہن والا بندہ اللہ میں تیرے در تے جھولی اڈ کے دعاواں پیا کرنا وا اللہ سونیا مینوں وی دینا میرے بھائیاں تے میرے بزرگاں نوں وی میری آواز سنن والیاں میریاں ماواں بہناں نوں وی اللہ خواب وچ کملی والے دی زیارت عطا کر دے ایمان والےو میرا تے دل کردا اے اللہ دے نبی خواب اندر آون انج نبی پاک علیہ الصلوۃ والسلام منبر تے بیٹھے ہون انج نبی پاک علیہ السلام شاہانہ تخت تے بیٹھے ہون تے میں نبی پاک دے قدماں وچ بیٹھا ہواں تے نبی پاک علیہ السلام دا مکھڑا تکا تے سونے نبی دی عظمت بیان کرن لگ جاواں میں اپنے پیر نو پیر دی شام دے اندر نعت سنان لگ جاواں میرا دل کہندا اے نبی پاک سامنے بیٹھے ہون تے میں کہاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں دعا کرن لگا آمین کیا جے اللہ سونا کرم کماوے اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے خواب چ ماہی آوے اکھیاں بھکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں تو میں نبی پاک علیہ السلام نو تکاں تے کہاں سونیو اللہ نے تانوں ایڈا سونا بنایا ہے اس مکھڑے نو جو تک لیندا اس مکھڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا اونوں اپنا ہوش نہ رہندا کیا باتاں نے مٹھیاں گلاں ہن شیما دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر پیارا او دا طیبہ اکھیاں دا تارا
او دا تیبہ اکھیاں دا تارا اور کیا باتانے زمزم دی تاثیر دیا سونیاں سونیاں زلفن میرے پیر دیا جملے تے غور کرے اج گجرانوالہ دے باسیو میرا دل کی کہندا ہے میں آقا دی نعت سناواں میں سونے دی نعت سناواں او دے شہر مدینے مر جاواں او دے شہر مدینے مر جاواں نہیں کوئی ریسا نہیں کوئی ریسا اوتھے مرن تے جیون دیا سونیاں سونیاں زلفن میرے پیر دیا جس دیا انگلا جس دیا انگلا چن اسمانی چیر دیا سونیاں سونیاں زلفن میرے پیر دیا اللہ اکبر نبی پاک علیہ السلام باز فرما رہے ہیں آقا فرما دینے صحابہ میں رات خواب ویکھیا دو فرشتے انسانی شکل اندر میرے کو آئے تو مینوں لے کے مقام مقدس دیوال چلے گئے رستے دے اندر مینوں کئی مناظرات وکھائے گئے کئی چیزاں دا میں مشاہدہ کیتا کی چیزاں ویکھیاں آقا فرماتے نے میں ایک بندہ ویکھیا زمین تے بیٹھے آئے تو دوسرا بندہ اپنے ہاتھ اندر ایک کٹر لے کے آندا ہے ایک کنڈی نما یا کینچی نما چیز لے کے آندا ہے تے بیٹھے بندے دے آ کے منہ وچ داخل کر دیندا ہے اے دے منہ وچ داخل کر کے اے دے رخسار نو کٹن لگ جاندا ہے کٹدا کٹدا تاکہ گدی تک لے کے جاندا ہے پھر دوسری سائیڈ نو کٹن لگ جاندا ہے کٹدا کٹدا اے دی گدی تک لے کے جاندا ہے اللہ اکبر تعجب والی بات تے وے جڑی سائیڈ پہلے کٹی سی پہلے دی طرح ٹھیک ہو جاندی ہے او پھر کٹن لگ جاندا ہے پھر ادھر والی ٹھیک ہو جاندی ہے او پھر کٹن لگ جاندا ہے میں پوچھیا جبرائیل کون بد نصیب ہے فرشتے کہندے نے اللہ دے نبی اگے چلو تانوں ہور منظر دسنے آ حضور فرماندے نے میں اگے ویکھیا ایک بندہ زمین تے اور بیٹھا ہے تے دوسرا بندہ اپنے ہاتھ دے اندر ایک وزنی پتھر لے کے آندا ہے اور پتھر زور دے نال بیٹھے بندے دے سر دے اوپر ماردا ہے اے دا سر پھٹ جاندا ہے اے دا سر خون ریز ہو جاندا ہے ٹکڑے ٹکڑے ہو جاندا ہے اور اللہ اکبر پتھر ہاتھ چوں نکل کے دور ریڑدا جا رہا ہے اے فرشتہ اس پتھر دے پیچھے جاندا ہے تے پتھر چوک کے واپس لے کے آندا ہے تعجب والی گل تے وے صحابہ کہ جدا سر پھاڑیا سی جدوں فرشتہ پتھر لے کے واپس آندا ہوندا سر پھر سلامت ہوندا ہے پہلے دی طرح ہوندا ہے او پھر دے سر تے پتھر ماردا ہے پھر دے سر نو کچل دیندا ہے اللہ اکبر میں پھر پوچھیا فرشتے کہندے نے تانوں ساری گل دسنے آ ازمی اگے ودیاں اگے میں کی ویکھنا وا ایک تندور نما گڑا بنیا ہویا ہے اللہ اکبر تے اودے چاگ بالے مار دی پئی ہے او دے اندر کئی عورتاں تے مرداں نوں ننگیاں جلایا جا رہا ہے اگ کدیاں نوں بالے دیندی کنارے ول لے کے آندی ان قریب بندے اودے چوں باہر گر جاون مگر اچانک اگ انہاں نوں اپنی پستی وچ لے کے چلی جاندی ہے او بالے دے رہی ہے اگ جناب اس تندور دے اندر میں پھر پوچھیا فرشتے آندے نے تانوں ساری گل دسنے آ سونیو اگے چلو نا فرمایا میں اگے ودیاں وا اگے میں کی ویکھنا وا ایک خون دی بھری ہوئی بدبودار ندی وگدی پئی ہے اس ندی اندر ایک بندہ گوتے کھاندا پھردا ہے بڑی کوشش کیا کردا ہے کہ کسی طرح میں کنارے ول پہنچ جاواں کسی طرح میں کنارے نہ ڈگ جاواں جدوں کنارے ول آندا ہے نا ایک بار بندہ پتھر لے کے کھڑا ہے او دے چہرے تے زہر نہ ماردا ہے اے دا چہرہ پھٹ جاندا ہے اے دا چہرہ زخمی ہو جاندا ہے اللہ اکبر تے واپس دوڑ جاندا ہے ندی اندر پھر گوتے لین لگ جاندا ہے میں پھر پوچھیا فرشتے کہندے نے اگے چلو تانوں ساری گل دسنے آ آقا فرماندے نے اگے ودیاں ایک بڑا سونا باغ نظر آیا سر سبز و شاداب باغ نظر آیا سونے سونے درخت اس باغ دے اندر اس باغ دے درخت نوں ویکھیا او دی جڑ دے قریب ایک بزرگ بیٹھے سفید لباس اندر تے چھوٹے چھوٹے بچے بیٹھے نے دوالے ایک اور درخت ویکھیا او دے قریب بھی ایک بزرگ بیٹھا ہے او دے سامنے آگ جلدی پئی ہے آگ نوں مزید تیز کردا ہے مزید بھڑکاندا ہے میں پھر پوچھیا کی ماجرا ہے فرشتے کہندے نے
تانوں ساری گل دسنے آقا فرماتے نے او دے بعد فرشتے مینوں ایک محل چ لے کے داخل ہو گئے صحابہ ایڈا سونا محل کہ میں زندگی چ ایڈا سونا کدی محل نہیں ویکھیا اس محل اندر بچے بھی نے اس محل چ بوڑھے بھی نے اس محل چ عورتاں بھی نے اس محل چ مرد بھی نے پھر ایک اور محل ویکھیا جڑا پہلے نالوں بھی زیادہ خوبصورت او محل پہلے نالوں بھی زیادہ حسین و جمیل او دے چ کچھ نوجوان نے کچھ بزرگ نے میں پھر پوچھیا فرشتوں کی ماجرا ہے فرشتے کہندے نے تانوں ساری معلومات دینے آقا فرماتے نے باہر آئے میں انج کر کے اوتے ویکھیا نا ایک سفید رنگ دی بدل نما سفید رنگ دا بدل نما صاحبان بنیا ہوا ہے میں آکھیا فرشتوں یہ کیڑی چیز ہے فرشتے کہندے نے اللہ دے نبی اے اللہ تعالی نے تواڈے واسطے محل تیار کیتا ہے میں کہ پھر مینوں چھڈ دیو نا مینوں جان لین دیو اس محل اندر زندگی گزارن دیو فرشتے کہندے نے سونیا مال تواڈے واسطے ہی ہے مگر اجے تواڈی دنیاوی زندگی باقی ہے اجے اس محل وچ نہیں جانا اللہ اکبر ذات محترم او دے بعد فرشتے میرے پیغمبر نو ساری تفصیل بیان کی تھی ساری حقیقت بیان کی تھی حضرات محترم نبی پاک علیہ السلام دا خواب جڑا صحیح بخاری وچ امام بخاری لے کے آئے نے اس خواب اندر نا اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو 7 چیزاں دا مشاہدہ کرایا ہے 4 گناہگاراں دے انجام بخائے نے تے 2 نیکوکاراں دے مقام بخائے نے ایک نبی پاک نے اپنا محل ویکھیا ہے ہن ذرا توجہ کریا جے غور کریا جے او کون بد نصیب نے جنہاں نو ایڈیاں عبرتناک سزاواں دتیاں جا رہی نے او کون خوش نصیب نے جنہاں نو اعلی مقام عطا کر دیتے گئے نے ہن توجہ کریا جے غور کریا جے آقا فرماتے نے صحابہ میں جڑا پہلا منظر ویکھیا سی جڑے بندے تے رخساراں نو کٹیا جا رہا سی کینٹی دے نال میں پوچھیا جبرائیل کون بد نصیب سی حضرت جبرائیل علیہ السلام کہن لگے اللہ دے نبی او تہاڈی امت دا قذاب بندہ ہے جھوٹ بولن دا عادی جھوٹ بولدا رہندا جھوٹ وی انج دا بولدا اوندا جھوٹ زمانے چ نشر ہو جایا کردا او دا جھوٹ دنیا چ پھیل جایا کردا انج دا جھوٹ بولن والا بندہ اس بندے دا عبرت ناک انجام ہوندا پیا ہے ایک مسئلہ اور دین چ رکھ لو اے جڑے گناہگاراں دے انجام نبی پاک علیہ السلام نے ویکھے نے اس خواب دے اندر اے انجام جہنم دے نہیں اے انجام قبر چ دتے جا رہے نے اے سزاواں جہنم دیاں نہیں اے سزاواں قبر چ دتیاں جا رہی نے یعنی جنت جہنم دے فیصلے بعد اندر ہون گے قبر دے اندر سزاواں لبن گیاں قیامت تک اس بندے نو اے سونیا اج اپا تحیہ کریے اس مجلس دے اندر کہ اج دے بعد اسی جھوٹ کدی نہیں بولاں گے اور جھوٹ بہت بڑی بیماری ہے جھوٹ بڑا بڑا ظلم ہے جھوٹ تو بعد آ جو جھوٹے بندے تے اللہ تعالی نے لعنت فرمائی ہے تے جڑا لعنتی بن جاندا ہے وہ رحمت تو محروم کر دیتا جاندا ہے آقا فرماتے ہیں جدوں بندہ جھوٹ بولدا ہے او دے منہ وچ ایڈی گندی بدبو آندی ہے کہ اللہ دی رحمت دے فرشتے او دے تو دور چلے جاندے نے آقا فرماتے نے مومن بندہ او دے کول ہور بڑیاں غلطیاں ہو سکدیاں نے پر مومن بندہ جھوٹ نہیں بولیا کردا مومن بندہ غلط بیانی نہیں کریا کردا یادا ویریو جھوٹ نہ بولیا کرو غلط بیانی نہ کریا کرو جھوٹ بول بول کے اپنی قبر نو کالیا نہ کریا کر غلط بیانی کر کر کے اپنی آخرت نو برباد نہ کریا کر جھوٹ تو بعد آ جا جھوٹ بولنا بہت بڑا جرم ہے آج ساڈے لوگاں نے اپنا مسئلہ بنایا ہوا ہے کئی بندے میں انج دے ویکھے نے انہاں نو ناشتہ ہی ہضم نہیں ہوندا جنی دیر تک چوک وچ جا کے نویں گل نہ لوکاں نو سنا کئی بندیاں دا وتیرا ہے وہ بندے کہندے نے بھی اے جڑا مسئلہ بنیا سی او فلانے نوں تے نہیں پتہ لگا کہندے نہیں شکر کرو نہیں لگا نہیں تو انہیں 2 ہاتھ ودا کے ایسی کہانی سنانی سی لوکاں نوں او چلدا پھردا بی بی سی لندن لوگاں دے نام پے ہوئے نے یعنی طریقہ ہی انہاں دا ہے جھوٹ ایسا بول دینے کہ جناب وہ پھر پھیل جائے اے فلم آڑے ڈرامے آڑے جھوٹیاں کہانیاں بنا بنا کے دنیا چ پھیل رہی نے انہاں لوکاں دا پیڑا انجام تے اسی بھی اس کھاتے تو بچے کوئی نہیں ہوئے فیس بک تے اسی بھی جو مرضی لکھ کے لا دینے تے دنیا چ پھیل جاندا ہے جھوٹیاں کہانیاں کوئی تحقیق نہیں کسی نے ایویں کوئی پوسٹ بھیجی تے شیئر کر چھڈی تحقیق ہی کوئی نہیں بھی گل حقیقت بھی ہے کہ نہیں ہے تو میں فروری دے مہینے فیصلہ آباد ایک جگہ بیان کرنے واسطے گیا تے میں موبائل کھولیا تو اتے پوسٹ لگی ہوئی سی اس مہینے کی 29 تاریخ کو پٹرول میں فی لیٹر پٹرول میں 40 روپے کمی کر دی جائے گی تو میں خوش ہوا سانو مولوی نو بہتا مسئلہ تو پٹرول دا ہی ہوندا ہے تے میں بڑا خوش بھی چلو پار ونڈی جا بھائی بندیاں دا بھی تے ساڈا بھی
تے نال دا مینوں کونی مار کے کہندا حضرت اس مہینے دی 29 تاریخ ہی کوئی نہیں لو بے یعنی ایویں جھوٹ لے کے تو لوگ شیئر کری جاندے ہزاراں دی تعداد پھیلی جاندی مذاق بنائی کھڑے تے مذاق وچ جھوٹ بولنا جائز ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ لوکاں نو ہسان واسطے جھوٹ بولدا ہے اس تو وڈی او دے واسطے ہلاکت ہی کوئی نہیں انہیں اپنا ٹھکانہ جہنم وچ بنا لیا اسی لوکاں نو ہسان واسطے جھوٹ بولنے اے جننے نے جگت بعد ایویں کسے کہانیاں بنا کے ہسان واسطے ڈرامہ کرن واسطے نویں نویں کہانی بنا کے جھوٹی کہانی بنا کے فٹ کر دین گے تے انہاں لوگاں دا ہی انجام ہے جھوٹ تو بچو مذاق وچ بھی جھوٹ نہیں بولنا میں کوئی آج تو 10 سال پہلے سائیوال دے قریب ساڑے ایک قصبہ گڑھ فتح شاہ میں اتھے امامت خطابت کردہ سی تے مینوں ایک نمازی بندے نے فون کیتا بھی حضرت فلاں بابا جی فوت ہو گئے نے تے اعلان کرو تے مولوی دا کام ہی ہے میں سپیکر کھولیا تے 2-3 بار اعلان کیتا بندہ نمازی سی میں یار بابا جی فوت ہو گئے نے تے میں جدوں اعلان کر کے فری ہویا نا تے میں پیچھے ویکھیا تے بابا چٹے کپڑے پا کے میرے پیچھے کھڑوتا سی تے میری پھر کانپے ٹانگ گئی اتھے میں ابھی بابا میں نے کہنا خیر ہے مولوی جی تے میں کہا تسی یہ دسو زندہ ہی ہو کہنا چنگا پلا تیرے سامنے پاویں میری بڈھی نو کار اٹیک ہو جائے چنگا رہ گیا یار مولوی وہ میں کہا بھائی میں نہیں کیتا میں نے فلاں بندے فون کیتا ہے میں تاں اعلان کیتا ہے تحقیق کیتی پتہ نہیں انہوں نے کہا جی میں تو مذاق کیتا سی جا تیرا بیڑا ترج ہے مذاق کیتا سی بعد پتہ لگا جی اپریل پھول ہے اپریل پھول مسلمان ہوئی اپریل پھول کمال نہیں نہ میرے مسلمان بھائی مذاق وچ بھی جھوٹ نہیں بولنا اپنی زبان نو درست استعمال کرنا ہے تیرے مذاق اور تیریاں انہاں گلاں دی وجہ کر کے لوگاں دے پتہ نہیں کی معاملات بکھر جاندے نے لوگاں دیاں طلاقاں تک ہو جاندیاں نے بندے مرن تک جاندے نے زبان نو اچھا اچھا استعمال کریا کر اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا فرمایا لوگو ڈر جو کائنات دے رب کولو گل سیدھی سیدھی کریا کرو گل سچی تے کھری کریا کرو جھوٹ نہیں بولنا میرے مسلمان بھائیو جان دیو بندہ پیر دے پھسلن نال ایڈا پیڑا نہیں جے ڈگدا جنہ زبان دے پھسل جان نال پیڑا ڈگ جاندا ہے سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ فرماندے نے اے نبی پاک علیہ السلام نو سوال کیتا اللہ دے نبی مینوں انج دا کوئی عمل دسو انج دی گل دسو نا اللہ اکبر کہ میری نجات واسطے کافی ہو جائے جہنم تو بچ جاواں تے آقا فرماندے نے معاذ اپنی زبان نو اچھا استعمال کریا کر زبان تے پیرا دیا کر اللہ دے نبی زبان دی وجہ کر کے بھی لوگ جہنم وچ جان گے فرمایا معاذ تیری ماں تینوں گم پائے تینوں پتہ ہی نہیں زبان دے گندے استعمال دی وجہ کر کے کئیاں لوگاں نو جہنم میں چلٹیاں ٹنگ دیتا جائے گا میرے ویر آج ویلہ توبہ کر جھوٹ تو بعد آ جا اللہ اکبر سونیا کدی غور تے کریا کرنا قبر دے اندر رخسار کٹے جا رہے نے آج ساڈی انگلی تے چھوٹا جا کٹ لگ جاوے سانو ساری ساری رات نیند نہیں آندی اس بندے وال غور کرنا جدے رخسار کٹے جا رہے نے پھر ایسا قبر تنہائیاں دا کر جتھے امی بھی کوئی نہیں جتھے ابو بھی کوئی نہیں جتھے بھائی تے سجن بیلی بھی کوئی نہیں ایڈی عبرتناک سزا دیتی جاری چیخے گا چلائے گا روئے گا تڑپے گا مگر انہوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا یادہ ویر اپنی قبر دی کال کوٹھڑی نو یاد رکھیا کر جھوٹ تو بعد آ جا اے پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نے راتائیوں اندھیریاں پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نی راتائیوں اندھیریاں ماپے بہنا بھائی تیرا دکھ کیویں سہن گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے اکھیاں تجھے سے ویلے دنیا تو پھیریاں ڈاڈیاں نی راتائیوں اندھیریاں ڈاڈیاں نی راتائیوں اندھیریاں
میرے پیغمبر فرماندے نے جھوٹ بولن والے بندے نو سزا دتی جا رہی رخسار کٹے جاندے ایک کٹیا جاندا ہے پہلا ٹھیک ہوندا ہے پھر کٹیا جاندا ہے قیامت تک انجی سزا لبدی رہے گی لہذا توبہ کر جا جھوٹ تو دوسرا منظر ویکھیا آقا فرماندے نے بندے دے سر تے پتھر مار کے اندے سر نو کچلیا جا رہا ہے میں پوچھیا جبرائیل اے کون بد نصیب ہے فرمایا اللہ دے نبی تہاڈی امت دا او بندہ ہے جنوں اللہ نے علم عطا کیتا ہے مگر عمل دے قریب نہیں سی جاندا علم ہے سی عمل نہیں سی کریا کردا بالخصوص نمازاں دے معاملے چ بڑا سست سی فجر تے عشاء دی نماز دے تے بڑی پاری گزرتی سی میری مجلس دے اندر بیٹھن والے ویریو گل تے غور کریا جے اور بالخصوص قرآن پاک دے حافظو قاریو دین دے عالمو مینوں بھی چاہیے کہ میں اپنے گریبان چاتی مارا تسی بھی اپنے اپنے گریبان چاتی مارو اے نہ سمجھی میں مولوی ہاں میں مفتی ہاں میں علامہ ہاں میں محدث ہاں میں مجدد ہاں مینوں عمل دی کیڑی لوڑ نہ سنیا عمل دے بغیر نجات نہیں ہونی آقا فرماتے نے بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا اے نہ سمجھی میں نبی دی بیٹیاں تے بخشی جاواں گی نہیں نہیں بیٹی فاطمہ اے عملی عمل کر کے جنت نو جانے ایمانداری نال دس مینوں گجرا والا دے باسیا اگر نبی پاک علیہ السلام دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکدی پھر اسی عمل دے بغیر کیویں جنت تے جاواں گے اگر نبی پاک دی بیٹی عمل دے بغیر جنت وچ نہیں جا سکدی پھر ساڈیاں دو بیٹیاں کیویں عمل دے بغیر جنت تے جان گیاں یاد عمل ضروری ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے اے عمل اے جڑا علم ہے اگر تو عمل نہ کیتا گجرا والے دے باسیا اس علم نے تیرے واسطے وبال جان بھی بن جانا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ لوکاں دے قدم جما چھڑے گا کہ اللہ تعالی 5 سوال کرے گا اوے سکولاں دے کالجاں دے جناب پیپراں دی تیاریاں کرن والے ہو کدی آخرت دے پیپر دی تیاری بھی کریا کر کدی آخرت وال بھی غور کریا کر اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد فرمایا لوگو ڈر جاؤ کائنات رب کولوں دھیان والے کل دیاں بھی تیاریاں کر لو وجنا والا دے باسیا پتہ ہے اللہ کیڑے گل دی گل کردے پے نے اللہ اکبر اے نہیں کہ اج جمعرات تے اللہ جمعے دی گل پہ کردا ہے اے نہیں کہ اج اللہ اکبر ذات محترم 10 تاریخ ہے تے اللہ 11 تاریخ دی گل پہ کردا ہے اللہ اس کل دی گل پہ کردا ہے جدوں تینوں چودھری نہیں ڈیڈ باڈی آکھیا جائے گا جدوں تینوں نمبردار نہیں تینوں میت آکھیا جائے گا جدوں تینوں مولوی صاحب نہیں اللہ اکبر بلکہ تینوں جنازہ آکھیا جائے گا اور جنازہ لئی جاندے نے اور میت لئی جاندے نے اور ڈیڈ باڈی لئی جاندے نے جدوں تینوں مٹی دا مال آکھیا جائے گا اللہ اکبر ویر اس کل دیاں تیاریاں کر لے اپنی آخرت دی فکر کر لے اللہ اکبر قبر کالیے اس اپنی قبر نو جناب اپنے واسطے کالا تے اندھیرے والا نہ بڑا قبر واسطے روشنیاں لے کے جا عمل والیاں اس قبر اندر تیرے عمل تیرے کام آن گے اللہ اکبر جڑے بندے نے عمل نہ کیتا نا اس بندے نو حضرات محترم اس سزاواں دتیاں جا رہی نے علم ہے وے عمل نہیں کردا نمازاں دے معاملے چ بڑا سست ہے اللہ اکبر قیامت دا دن ہوئے گا اللہ تعالی قدم جما دین گے تے اللہ 5 سوال کرن گے گجرا والا دے باسیو یاد کر لو قیامت دا پیپر یاد کر لو قیامت والے دن سوال ہونے جے انہاں دے جواب تیار کر لو اللہ پہلا سوال کرن گے میرے بندے تینوں 50 60 سال 100 سال دی زندگی دتی کی کردا رہیا ہے کیویں زندگی گزاری ہے اللہ اکبر ہن تو چنگی طرح جاننا کہ تو کی جواب تیار کیتی پھرنا ہے اوتھے جا کے کی جواب دینا اللہ میں تیری عبادت وچ زندگی گزاری ہے یا میں فحاشیاں بدکاریاں تے شراب نوشیاں وچ زندگی گزاری ہے اللہ سوال کرے گا ہاں بھئی جوان تینوں جوانی دتی سی دس اپنی جوانی کنج گزاری ہے اوے نوجوان بھائیو لوکاں دیاں ادھی ادھی رات کندا ٹپ کے غیرتاں دے جنازے کردے پھردے جے چوکاں وچ کھڑوندے جے لوکاں دیاں بیٹیاں دے انتظار دے اندر شراباں پی کے جوانی پیا برباد کرنا ہے بدکاریاں فحاشیاں وچ جوانی پیا برباد کرنا ہے اللہ پوچھے گا میرے بندے جوانی کتھے گزاری کی جواب دینا ہی کوئی جواب چنگا جا تیار کر لے یا اے نہ سوچی مینوں ویکھدا کوئی نہیں تے کسے نوں پتہ کوئی نہیں لگنا کرامن کاتبین یعلمون ما تفعلون اللہ عالم الغیب اللہ نوں پتہ ہے مگر پھر بھی اللہ نے گواہی دین واسطے فرشتے تیرے کندھیاں تے بٹھائے ہوئے نے اج لوکاں دیاں ویڈیو بنانا ہے موبائل تے تینوں
رات ہی نہیں تیری ویڈیو بھی تیار پی ہوندی ہے فرشتیاں کیمرے لائے ہوئے نے تو رات کی تاریکی دے اندر تو بند کمریاں دے اندر جا کے کی کردا پیا ہے ہر جگہ تے تیری ویڈیو بنتی پئی ہے کہ قیامت والے دن پٹی چلا دیتی جائے گی ہر چیز دیاں خطرہ بیان کر دتیاں جان گیاں تیرے ہاتھ بول کے کہن گے میرے لڑے نے زیادتیاں کیتیاں تیرے پیر بولن گے تیریاں راناں بولن گیاں تیرا اللہ اکبر تیری زبان بولے گی تیرے اکھاں بولن گیاں تیرے کان بولن گے اوے سونیا اپنی حرکتاں اچھیاں بنا لے اچھا کوئی جواب تیار کر رب نو کی جواب دینا ہے اللہ تعالیٰ تیسرا سوال کرن گے میرے بندے مال کتھوں کمایا سی کیڑے ذریعے کمایا سی جواب چنگا جہا تیار کر لے رزق حلال کماندا پیا تے پھر جواب سونے تیرے کول یہ حرام حرام کمائی جانا ہے رشوت تے سود تے جوا تے جناب غلط چیزاں ویچ ویچ کے لوکاں نال دھوکے بازی تے فراڈ کر کر کے لوکاں دے پلاٹاں تے قبضے کر کر کے دولت جمع پیا کرنا ہے تے پھر تو سوچ لے کی جواب دینا ہی اللہ دی عدالت اندر اللہ چوتھا سوال کرے گا ہاں بھی میرے بندے میں تینوں دولت دیتی سی تینوں مال دیتا سی کتے خرچ کرتا رہے ہیں ہن جواب تو سوچ لے سینے چ جاتی مار کے کی تیرے کوئی جواب ہے تو اپنا مال یتیماں مسکیناں تے مساجد تے مدارس تے خرچ کیتا ہے علماء تے خرچ کیتا ہے ضرورت منداں تے خرچ کیتا ہے یا کہ پھر تو کنجراں تے خرچ کیتا ہے یا تو نچن تے ٹپن والے تے خرچ کیتا ہے یا تو بے حیائیاں تے خرچ کیتا ہے تینوں پتہ ہے تو کی جواب دینا ہے اللہ دی عدالت اندر جواب چنگا جہا بنا لے سونیا اوتھے جناب جھوٹ تے نہیں چلے گا اوتھے جناب اللہ اکبر زبان دی تیزی تے نہیں چلے گی اللہ تعالیٰ پنجواں سوال کرن گے میرے بندے تینوں علم دیتا سی عمل کنے کر کے آیا ہے جواب دینا پینا ہی عمل کنے کیتا ہے تے اے بھی نہ سمجھی کہ اے جناب حافظاں کاریاں تے علماء دی گل پی ہوندی ہے اے نہ علم تے اللہ تینوں ہی عطا کیتا ہے کہ نماز 5 وقت دی اللہ نے فرض کیتی ہے اے علم تے اللہ تینوں ہی عطا کیتا ہے کہ والدین دی اطاعت و فرمانبرداری کرنی ہے اے علم تے اللہ تینوں ہی عطا کیتا ہے کہ اپنے بہن بھائیاں دے حق نہیں مارنے اے علم تے اللہ نے تینوں ہی عطا کیتا ہے یتیم دا مال نہیں کھانا کسی نال ظلم زیادتی نہیں کرنی علم ہے وے مگر عمل نہیں کردا پتھر مار مار کے دے سر نو پھوڑیا جا رہا ہے اللہ اکبر ویر علم دے مطابق عمل بھی کرنا ہی اللہ اکبر یار ساڈے پیر تے ٹھوڈا لگ جائے نا تھوڑا جہا جناب اٹ روڑا لگ جائے تے کی کیفیت بندی اس بندے ول وی ویکھنا جدے سر تے پتھر مار مار کے دے سر نو پھاڑیا جا رہا ہے تے قیامت تک اندر مندر دوبارہ دہرایا جائے گا یادا ویر جی اللہ دا نام ہی سنے امیرا انہاں حرکتاں تو بعد آ جا انہاں حرکتاں تو بعد آ جا اللہ اکبر عمل بڑی زندگی گزار لے اللہ تعالیٰ تینوں قبر وچ بھی آرام دے گا اللہ تینوں حشر وچ بھی آرام دے گا تیسرا مندر نبی پاک علیہ السلام نے ویکھیا آقا فرماتے نے میں گڑا ویکھیا تندور نما منہ ہوندا سوڑا تے پیٹ بڑا کھلا ہے او دے چاقو بارے مار دی پھر دیے کئی عورتاں تے مرداں نوں ننگیاں جلایا جا رہا ہے میں پوچھیا جبرائیل کون بد نصیب نے سگ دے اندر ابارے کھنگ پے تے حضرت جبرائیل فرماندے اللہ دے نبی تہاڈی امت دے زانی لوگ نے تہاڈی امت دے بدکاریاں کرن والے لوگ نے اللہ اکبر گجراں والا دے باسیا اوے چند منٹ دی لذت تے جناب سکون واسطے اپنی قبر نو کالیاں نہ کریا کر اللہ دے بندے اپنی آخرت نو خراب نہ کریا کر زناکاریاں تو بعد آ جا اے بڑا بڑا جرم ہے اے بڑا بڑا بے حیائی دا کام ہے میرے پیغمبر فرماتے نے اللہ تعالی نے ایمان تے حیا نو آپس اندر ملا چھڈیا ہے جڑے بندے وچوں حیا نکل گیا او دے وچوں ایمان بھی نکل گیا جدے وچوں ایمان نکل گیا او دے وچوں حیا بھی نکل گیا یادا حیا دار بن غیرتاں تے ڈاکے نہ ماریا کر اج لوگ کہندے نے مولانا کشمیر وچ بڑا ظلم پیا ہوندا ہے فلسطین وچ بڑا ظلم پیا ہوندا ہے بڑے ارمان نے دل اندر اللہ موقع لے آئے گا گجرانوالا دے باسیو اسی ہندوؤں دیاں گردناں کٹ کے اپنی کشمیری بہناں دے بدلے لواں گے نہ ظالماں کو اللہ موقع لے آئے گا اسی فلسطین دے یہودیاں دے ٹکڑے کر کے اپنی جناب اسی اسرائیل دے یہودیاں دے ٹکڑے کر کے فلسطینی بہناں دے بدلے لواں گے نہ کوئی مگر مینوں دس نہ یار میں کہڑے حوصلے نال انہاں لوکاں دے گریباں
گریبان پکڑا جدوں میں اپنے معاشرے ول نظر دوڑانا وا مینوں سگا بھتیجا اپنے چاچے دے گھر سن لائی کھڑوتا نظر آندا ہے مینوں سگا بھانجا اپنی خالہ دی عزت دا دشمن نظر آندا پیا میں جدوں اپنا معاشرہ ویکھنا وا سگا بھرا اپنے بھرا دی عزت دا لٹیرا نظر آندا ہے مینوں دس میں کڑے حوصلے نال انڈیا دے ہندو دا گریبان پکڑا مینوں دس میں کڑے جگرے دے نال اسرائیل دے یہودی دا گریبان پکڑا دل کے ببولے جل اٹھے سینے کے باغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے اپنی عزت آپ ہی لٹی جاندے دے اپنی عزتاں دے آپ ہی ڈاکو بن بیٹھے دے اے تے مشرکین مکہ دا کام سی نہ سنیا بے حیائی نہ کریا کر نہ لوکاں دی عزت نہ لٹیا کر اے تینوں کی پتہ جنہاں دی عزت لٹیاں جاندیاں نے او کڈے زمانے اندر رسوا ہو جاندے نے میری بہن اگر میری گل سندی پئی خدا را اپنے ماں باپ دی عزت نہ لوڑیا کر تو غیرت اپنے باپ دی تو عزت اپنے میاں دی اپنے پراواں دی عزت نوں نیلام نہ کریا کر تینوں پتہ نہیں جڑیاں بیٹیاں اپنی عزتاں نوں داغ لوا لینا انہاں دے باپ محلے چ ٹرن جوگے نہیں رہندے جڑیاں بہناں اپنی عزت نوں داغدار کرا دین انہاں دے پرا یاراں چ بہن جوگے نہیں رہندے نہ میری بہنا اپنی عزت نوں نیلام نہ کریا کر اے جناب ہنڈیاں دے پیچھے لگ کے ماں باپ دی عزت نہ روڑیا کر اے جننے تینوں محبتاں دے دعوے کرن والے تے لیٹر لکھن والے تے روکے پان والے تے موبائلاں تے تینوں محبت دے بول بولن والے اے سارے بے وفا لوگ نے اے تیری عزت دے پیاس عزت دے دشمن نے اے اپنے حبس دے پجاری نے اے تیری غیرت دے دشمن نے میری بہنا اے تیری عزت لٹنا چاہندے نے اللہ اکبر ایڈے گندے نہیں میری بہنا تیری عزت لٹ کے ہو سکدا تینوں جناب گجرانوالا دے کٹنا وچ سٹ دین تیری عزت لٹ کے ہو سکدا تینوں قریبی راوی دریا وچ سٹ تے آ جاون تیری عزت لٹن تو بعد تیرے جسم دے ٹکڑے کر کے تینوں کوڑے والے ٹھہر تے سٹ دین نہ میری بہنا ماں باپ دی عزت تے جناب آنچ نہ دیا کر اپنے باپ دی غیرت تے آنچ نہ دیا کر اے ویریو تسی وی حیا والے بنو والحافظین فروجہم والحافظات مومن تے حیا والا ہوندا ہے مومن تے غیرت والا ہوندا ہے مومن عورت تے حیا والی ہوندی ہے غیرت والی ہوندی ہے اللہ اکبر زانی لوکاں دا انجام اپنی پاکیزہ بیویاں چھڈ کے غیر عورتاں دے گندے تعلق رکھن والے مرد اپنے حلال خاوند چھڈ کے غیر مرداں دے نال خلوت اختیار کرن والی عورتاں دا انجام ہے قبر اندر جلایا جا رہا ہے ابارے دتے جا رہے نے کدی آ کتے لے کے آندی ہے کدی تھلے لے کے چلی جاندی ہے سونیا زنا تو بعد آ جا یہ ایڈا وڈا گناہ ہے اللہ تعالی فرماندے ولا تقربوا الزنا زنا تے دور دی گل ہے زنا دے رستے دے بھی قریب نہیں جانا زنا دے قریب نہیں جانا ہے بڑا وڈا گناہ تے بڑا وڈا ظلم ہے او یار ویکھو نا ہووے میرے نبی دا امتی ہووے نبی پاک دا حوبدار اپنے آپ نو نبی پاک دا دیوانہ وی آکھے تے لوکاں دی عزتاں وی لٹے اے گل تے جچدی پھبدی نہیں نا لوکاں دیاں غیرتاں تے وی ڈاکے مارے اے گل تے جچدی پھبدی نہیں میرا پیغمبر تے دشمناں دیاں دیاں تے سراں تے عزت دی چادر دین والا نبی ہے تے تسی اپنے آپ دی عزتاں اتاری جاندے جے نا نا سونیا انہاں بیبییاں نو ویکھ کے ڈولیا نہ کر اپنے ایمان دا سودا نہ کریا کر اے مکے وچ ایک سونا آیا توجہ ہے طاقت نہیں گئے گل مکن لگی مکے وچ ایک سونا آیا او جیڑا رب دے کہن تے بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا او تیرو دشرا سینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ فلک ہے واللہ اوہ دسو کیڑا مل لا سکتا اے ہو جے انمول
ڈولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا نبی پاک علیہ السلام فرماندے نے زانی لوگاں دا انجام زنا کرن والیاں دا آقا فرماندے نے میں معراج دی رات ویکھیا جہنم دا ایک مندر اللہ اکبر کچھ لوگ ایسے نے انہاں دے سامنے بڑا بہترین ہویا گوشت روسٹ ہویا گوشت موجود ہے خوشبودار تے دوسرے پاسے گندا کیڑے لگے ہویا بدبودار گوشت موجود ہے تے میں حیران ہویا چنگا چھڑ کے گندا کھاندے پے نے میں کہیا جبرائیل اے کون بد نصیب نے اللہ دے نبی تہاڈی امت تے زانی لوگ تے زانی مرد تے زانی عورتاں نے اللہ اکبر حلال رستے چھڑ کے حرام رستے اختیار کرنے والے زنا کرنے والے لوگ لہذا زنا تو بعد آ جاؤ چوتھی تھی آخری بات نبی پاک علیہ السلام فرماندے نے چوتھے نمبر تے میں خون دی بدبودار پری ندی ویکھی اس ندی اندر بندہ گوتے کھاندا پھردا ہے کوشش کر کے کنارے ول آندا ہے تے اگوں جناب فرشتہ کھڑا ہے دے چہرے تے پتھر ماردا ہے اللہ اکبر پتھر مار کے ایدا چہرہ زخمی کر دیندا ہے ایدا چہرہ خون آلود ہو جاندا ہے اے بندہ دوڑ کے پھر ندی چ جا کے گوتے لان لگ پیندا ہے اللہ اکبر میں پوچھیا جبرائیل کون بد نصیب ہے فرشتہ کہندا اللہ دے نبی اے تہاڈی امت دا سود خور بندہ ہے سودی کاروبار کرنے والا سود دا نظام سود دے نظام دا حصہ بننے والا سودی کاروبار کردا ہے سود کھان دین والا ہے اللہ اکبر اج بندے سود تے طویلاں ہی بڑیاں پیش کردے نے نہیں جی مولوی جی لوکاں نے نیکی دا ایک ذریعہ ہے اور نام بھائی سود بڑا بڑا گناہ ہے سود اللہ تے اللہ دے رسول نال اعلان جنگ ہے تے جنہیں اللہ نال اعلان جنگ کر لیا او دا کی بچے گا پاویں ارباں کمال ہے پاویں خرباں کمال ہے او کنگال ہو جائے گا او برباد ہو جائے گا جنہیں رب نال اعلان جنگ کر لیا سود بڑا بڑا گناہ ہے آقا فرماندے نے سود لین والا سود دین والا سود تے گواہ بننے والا اور سود نو تحریر کرنے والا یہ چارے لعنتی نے پکے لعنتی نے برابر دے لعنتی نے اللہ اکبر لہذا ویر لعنتی نہ بنیا کر رحمتی بنیا کر رحمتی سود نو گناہ ہی نہیں جاندا ہے تو نبی پاک فرماندے نے سود دے گناہ دے 70 درجے نے سب تو چھوٹے درجے دا جڑا گناہ ہے سود دا اللہ اکبر ایڈا بڑا گناہ ہے جویں بندہ سکی ماں نال بدکاری کرن لگ جائے سکی ماں نال نکاح کر لوے یار تینوں کدی احساس نہیں ہوا کدی تو برداشت کرے گا اپنی ماں دے نال انج دی سوچ رکھ سکنا تو اپنی ماں دے بارے تے سود شوق نال کھانا تے آنا کوئی گل نہیں اوے سکی ماں دے نال بدکاری کرن دے برابر سب تو چھوٹا گناہ سود دا لہذا بعد آ جا آقا فرماتے نے جڑے بندے نے جان بوجھ کے یعنی پتہ بھی ہے کہ سود دا مال ہے ایک دینار سمجھو 1 روپیہ جان بوجھ کے سود دا کھادا انہیں 36 مرتبہ زنا کیتا ہے 36 مرتبہ انہیں بدکاری کیتی جنہیں 1 دینار جان بوجھ کے سود دا کھادا ہے اسی تو شوق نال کھانے اسی کہنا مولی جی کتھے کھادا ہے عید بکرا عید تے اے جناب ویاواں شادیاں تے اسی پھر نویاں کاپیاں لے آنے ہیں بینک تو نویں کڑکنے نوٹ سٹنے جو نے کئی بندے جلسیاں تے بھی لئی پھر دے ہوندے نے مولویاں تو سٹن واسطے نویاں کاپی ایمانداری نال دسو بھی وہ جڑی 1000 روپے دی کاپی لے آندے ہو کنے دی آندی پہلا 1000 دی آندی تو سود کنوں کہندے ہو سود نو سنگ لگے ہوئے نے او بھائی سود ہے تھوڑے دے کے زیادہ لے آ رہا زیادہ دے کے تھوڑے لے آ رہا سود کنوں کہندے نے ویاواں شادیاں تے منڈیاں نو ہار پاندے نے پیسے والے 5000 دا 10000 دا تو 5000 والا ہار پتہ کنے دا آندا 7000 دا 8000 دا سود کنوں کہندے ہو خوشی نال کھائی جاندے ہو 1 دینار جنے کھادا انہیں 36 مرتبہ زنا کیتا ایڈا وڈا گناہ باز ہی نہیں آندے دولت دا پجاری بن کے اپنی آخرت بلیا بیٹھا ہے ویر اے دولتاں ایتھے ہی پیاں رہ جانیاں نے اے کوٹھیاں ایتھے ہی پیاں رہ جانیاں نے اے شہرتاں ایتھے ہی پیاں رہ جانیاں نے اپنی آخرت دا فکر کریا کر آخرت دا کر غور تو اپنی اخیر اتے
نہ کرے تو مان جگیر تے کچھ دن دا بندے اپرونا افسوس تیری تدبیر تے اے دنیا میرا آخری پیغام ہے اللہ دی توفیق نال میں فکر تے لکھیا تواڈے بھائیاں واسطے تے توجہ نال سن لو ہو سکتا ہے زندگی تبدیلی واقع ہو جائے اے دنیا مسافر خانہ ہے چند روز دائے تے ٹکانا ہے بڑے بول نہ پھبن راگیر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے جد موت نے آن گرونا ہے ہاتھ پھڑی کہ کسے نہیں اٹھونا ہے سب لڑن تیری جاگیر اتے افسوس تیری تدبیر اتے تیرے گلے دے کپڑے لاون گے دو چادراں وچ دفناون گے دو چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیر اتے افسوس تیری تدبیر اتے ان کوٹھیاں بنگیلیاں کاراں تے بڑا مان تینوں جن یاراں تے بڑا مان تینوں جن یاراں تے مٹی پون تیری تصویر اتے ماں بڑا روئے گی بہن بڑا روئے گی ویر بڑے آہ مرن گے مگر کوئی نہیں کہے گا سانو بھی نال قبر چ پا چھڈو کوئی نہیں کہے گا ویر نو افتک کر رہن دیو مٹی پون تیری تصویر اتے افسوس تیری تدبیر اتے افسوس تیری تدبیر اتے جد رب دی عدالت جانا ہے نیک عمل اتے کم آنا ہے کر عمل الیاس زمین اتے افسوس تیری تدبیر اتے فرمایا یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون فرمایا ڈر جاؤ اللہ کو اپنی آخرت دی تیاری کرو ڈرو رب کو اللہ تواڈے ہر عمل تو باخبر ہے ایک گناہگاراں دا انجام ہے باغ جڑا ویکھیا جنت دا باغ ہے بزرگاں نو بچیاں کول ویکھیا حضرت ابراہیم علیہ السلام مسلماناں دے بچیاں کول بیٹھے سن جڑا دوسرا بزرگ ویکھیا او جہنم دا دروغا جہنم دی آگ نو مزید تیز کردا ہے پہلا محل جڑا ویکھیا او عام جنتیاں دا محل عورتاں مرد بچے بوڑھے دوسرا محل جتھے نوجواناں تے بزرگاں نو ویکھیا او شہداء دا محل پھر نبی پاک نے اپنا محل ویکھیا اے خواب نبی پاک علیہ السلام دا حقیقت تے مبنی ہے میرے بھائیو اینو سامنے رکھ کے انہاں گناہاں تو بچو جڑے ساڈی قبر نو کالیاں کر دین اللہ کول دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آج دا پروگرام یاسین عبداللہ کیسٹ اینڈ سی ڈی سینٹر فیصلہ آباد والیاں کو تو مل جائے گا جزاک اللہ انا بندے تھک گئے نے فرمائشاں پھر بہت یہ میں یاد بھی ہونے کوئی نہیں سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر ماں زاغ دی اکھیاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونا ہے من مونا ہے چن بھی تیرا کھلونا ہے سونا ہے من مونا ہے چن بھی تیرا کھلونا ہے
صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر ماں صدقے جاوے سونیا مان جوانی خیر دی مان جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی مان جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی ماں صدقے جاوے سونیا ماں دے آنچل وچ تو سونیا مکھڑا اپنا لکایا کر فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے سارے بھائی دعا فرماؤ رشوت دے بندے بیچارے بہت تھکے پہنے او بھائی صبح جمعہ میں پڑھانا ہے یار تسی تے سو جانا ہے تے میں 4 گھنٹے دا سفر کرنا ہے دعا بھی کریا کرو خطبہ واسطے سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا میرے مل ویکھیا جے محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیراں وار کے تن دیاں لیراں کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی تن جھل سکیا لاوے پھر بھی تن جھل سکیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سنگ دلے بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو لک لک کے دشمن بھی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ اسی گناہگار اور سیاکار اللہ تیری رحمت دے امیدوار مولا اپنی رحمت فرما دے یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ جتنے مسلمان پریشان آلنے سارے اندیاں پریشانیاں دور فرما یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانوں دی غیبی مدد فرما اللہ تیرے نام تے لڑن والے شہید ہونے والے ہار گئے اللہ اسلام ہار جائے گا اللہ انہوں دی غیبی مدد فرما یا اللہ
جتنے اہل ایمان فوت ہو گئے نے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا دے یا اللہ جنہیں زندہ نے صحت والیاں ایمان والیاں زندگیاں عطا فرما اللہ جنہیں بیمار نے ہسپتالہ اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ تو سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ شفاواں دے خزانے تیرے کول نے اپنے بندیاں نو شفا عطا فرما مولا کریم محترم مولانا امین صاحب بھائی تنویر قمر صاحب انہاں دے جتنے رفقا نے جنہاں نے محنت کاوش کی تھی آج دی سالانہ عظمت اسلام کانفرنس واسطے اللہ انہاں سارے دی محنت نو قبول فرما لے اللہ دی رات تک بین والے انہاں میرے بھائیاں دا بیٹھنا قبول فرما لے اللہ تیرے فقیر آئے نے تیرے دربار اندر اللہ تیرے درد منگتے آئے نے تیرے دربار اندر تیرے درد بکاری آئے نے تیرے دربار اندر اللہ انہاں دیاں چوڑیاں نو خالی نہ موڑی یا اللہ انہاں تے رحم اور کرم فرما دے یا اللہ تو انہاں تے راضی ہو جا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب ارحمہما کما ربیانی صغیرا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.